बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू। कदरमंदो कतुन को खैबर मिडल ईस्ट में नवाल होता गर्द नड़े पुख्तनो रुणो मैंदो खुएंदो मशरानो कशरानो जेम सासो मलगरे सासो हो सासो कुर्बा मसूद खान युजल बैत सो बदरन खिदमत की हाजिर यम। उम्मीद लरम चे तसबो रोग जोड़ वई खुशहाल बोई खप मजो के वई खप चरचो के वई और तेरा हफ्ता माशाल्लाह तसबो डेरा खा तेरा शवी ग्रानो मिना वालो खगो कतुन को तसो टोलो यो जहान मनाना चे तसो खैबर मिडल ईस्ट चैनल खवाई खैबर मिडल ईस्ट कुम चे प्रोग्राम ना खवाई और खास कर जे मुमकिन प्रोग्राम दे दा मुसाफरो खवाहा यानी स्टाफो खवाहा माशाल्लाह दा प्रोग्राम तो सो गोरई लाइव नेख पनेगा फ्रॉम दुबई सेंटर ना हर यो जेरा 6:30 से 7:30 बजे फ्रॉम दुबई सेंटर ना और पाकिस्तान टाइम मुताबिक 7:30 से 8:30 बजे तसो कते शहीदा प्रोग्राम नेख पनेगा फ्रॉम दुबई सेंटर था ग्रानो मीना वालो खगो कतुन को तसो तसंग तसो तपता था माशाल्लाह दुबई के खैरा सरा उस मौसम खशवे दे और खैरा सरा मौसम चिकुम तेर दुआ हफ्ते पहला कुम मौसम हो देर गर्मी वा उस मौसम देर खशवे दे और देर अलावा यो खैरस्ता और गुड न्यूज़ दा दे खैरा सरा करोना ब खैरा सरा रो रो खत्म दो दे माशाल्लाह परुन केसेस जो देर कम केसेस दा यो रिकॉर्ड दे माशाल्लाह दुबई जो 156 टोटल केसेस नो और माशाल्लाह दसे अल्हम्दुलिल्लाह दुबई गवर्नमेंट दे मने देर कार कड़े वो कुम ची हेल्थ सेक्टर दी और दसे अल्हम्दुलिल्लाह द कोरोना माने खैरा सरा काबू वकड़ो और माशाल्लाह दसे दाबो तो खबर हमेशा दुबई गवर्नमेंट बारे की कहो जी माशाल्लाह दुबई गवर्नमेंट कुम ची खिदमात थी खपल रेजिडेंस दे परा खपल सिटीजन दे परा आप बिल्कुल टोलो द पता दे जी हमेशा दूरा टफ टाइम के दूरा खैस्ता दूर तरतीब बचल वालो और टोलो द खब कुम ची फैसिलिटीज दी आप प्रोवाइड करू कुम ची दसी रेजिडेंस आप आती की और टोलो सरा वो डेर खैस्ता खबर है बिल्कुल नॉर्मल दस टोल लाइफ खपल रामा दमा वो टोल और माशाल्लाह मुँह दे बने डेर फखर कहूँ और खैरा सरा और दिन अलावा दुबई बरे के तो माशाल्लाह खबर है वो कम चे खैरा सरा दुबई स्ट्रॉन्गेस्ट पासपोर्ट यस्टरडे खालिश टाइम के माँ पढ़ाओ कहो लो जो माशाल्लाह दुबई ची कम पासपोर्ट दे वर्ल्ड स्ट्रॉन्गेस्ट पासपोर्ट के रहा लो और खैरा सरा 156 कंट्री था बिल्कुल मतलब चे दो लैशी ओपन बिल्कुल आते शी और दो माशाल्लाह यो क्वालिटी दसे दे चे दुबई गवर्नमेंट माशाल्लाह चे कुम द पासपोर्ट दे और दस जी कुम रेजिडेंस दी कुम चे सिटीजन दी सिटीजन दे दस जी कुम चे पाती की ओ यो खास रोल दे दे मल्क तरक्की के और दे मल्क डेवलपिंग के दे मल्क चे कुम दसी एक्सपेट्रिएट पाते की कुम चे दसी खारजैन पाते की ओ डेर घट रोल दे किरदार दे और खास कर दुबई गवर्नमेंट कुम चे किरदार दे आप बिल्कुल चाना ढका छुपा नश्ता लेकिन अमदा खबर अब जो कवम चे माशाल्लाह मु डेर प्राउड को दुबई माने और माशाल्लाह दसे नॉर्म डेर खबर दी खबर वो नन तसर अब डेर गप शप लगाओ बिल्कुल रिलैक्स बू तसो लाइफ कॉल बो हुई और माँ खबर बो हुई और तसो आइडिया रकवेशी मान आइडिया वाली नो मीना वालो दे टाइम यो खेस्ताओं ने संदरा दे संदरा वावरी राजू बे नवाद गप शप लगाओ वेलकम बैक मीना वालो दियो जलबेत दखपल प्रोग्राम के हर कले वायम प्रोग्राम नुम दे दमसा फरोखवाखा यानी स्टाफोखवाखा माशाल्लाह प्रोग्राम खैरा सरा स्टार्ट दे तसो इंशाल्लाह मु त लाइव कॉलम कवे छई तो जरम गपशपम लगो और उम्मीद कम देना पहले छ कुम गाना तसो वावरी दा उम्मीद कम दा गाना बदेर तसो दा खवाख छई वेरे जे दा खास कर दा गाने सदा बहार गाने दी जड़ा सॉन्ग दी और मु छ कुम मीनावाल दी वीवर दी आ डेर दा सॉन्ग्स को खई और उम्मीद कम जे इंशाल्लाह मु खपल तरफ ना दा कोशिश बुई जे रा तसो दा खैस्ता खैस्ता संदर तसो दा डाले कोई तसो देना मजे वाले देना खवंदुना वाले और तसो मु ता लाइव कॉल कवी अलका तसो ओ सबरे कॉल न दा करे तसो ता इंतजार दे जमु लाइव कॉल प्लीज ट्राई टू डू इट लाइव कॉल और मीना वालो मु दे प्रोग्राम के खबर बो को दे प्रोग्राम जे कुम जमु स्पोंसर दे हिमानी ग्रुप द दा चमु स्पोंसर दे हिमानी ग्रुप ऑफ कंपनी दे बरे के बजो अमदा खबर बो कम जे हिमानी ग्रुप ऑफ कंपनी दे कुम कुम प्रोडक्ट्स थी कुम कुम दे वाला अशिया दी जा कुम मु इस्तेमाल वेशु तसो इस्तेमाल वेशी दे अशिया के खास कर दे के कुम चे पाउडर्स दी दे चे कुम प्रोडक्ट्स थी परफ्यूम्स दी चाय दी फूड दी और परफ्यूम्स ना अलावा डेर खा प्रोडक्ट्स मुंह में इस्तेमाल हो तसम इस्तेमाल हो और मुझे कुम होस्ट थी आटोल इस्तेमाल है मुझे कुम टीम दे आटोल हम दा प्रोडक्ट इस्तेमाल नो दे चुकुम प्रोग्राम स्पॉन्सर दे हिमानी ग्रुप ऑफ कंपनी मीना वालों खबर हम कवला प्रोग्राम स्टार्ट के दुबई बरे के और खबर हम वकड़ा और माशाल्लाह दे दिन अलावा तो खबर वो कम जी खैर
سکولز سٹارٹ شو خیر سره دا ډیر یو ګډ نیوز دی مور دی پارا ټول سټوډنټس دی پارا کوم چې مور دین 18 منتھس کور کیو ډیر ان دی سټڈی ډیر متاثر شوی او والا اور ماشاءالله اوس سکول خیر سره کولاو شو اور نه او خپل سټڈی جاری او ساری وسطلا اور دیکھے زبو امدایم چې را کوم چې ټیچرانو دی ډیر غټ رول دی دا ہمیشہ سٹوڈنٹس سٹوڈنٹس کو نکھارنا سٹوڈنٹس کو ان کی ڈیولپ کرنا خبر ہو خبر ہی نورم کہوں یو کالر دے موسی را جی السلام علیکم وعلیکم السلام جی رو را سو خبر ہے کہ حکم زینا ہیلو علاقہ تا لوگوں نے سیڈ تشا آواز تا والا کٹکی گی لگ سیڈ تشا سگنلوں مسئلہ دے کال ڈراپ شو آئی تھنک او دا وہ زمون سر یو کالر ٹرائی کا زوب ہم دا ریکویسٹ کم چکلا مو تا کال کوئی پلیز خپل ٹی وی والیوم کم کئی اور چکلا کال کوئی نو یو سیڈ تشی ویلی دا سم ٹائم سگنل ہو دیرا گھٹا مسئلہ بھی نو پلیز تسو مو تا کال کوئی مو ہم دزی ناس تیو تسو را گپی شپی لگو اور نان دا ما سر گلاب جامن دے دا بر کم خوشا لے گی آم تسو تاویم چے ماشاءاللہ مو یو دیر خاص اور خاص خوب مرگرے اور دیر خا اینکر سینئر ہوسٹ ہو آصف یوسف زئی آصف یوسف زید صاحب ای برتھ ڈے پرون اور مو طرف نا اسپیشل بیسٹ یعنی ویشز ہم دی اور برتھ ڈے ڈیر ڈیر سر وی لو یو ٹو مچ تو برتھ ڈے دے گلاب جامن اسپیشل ہم آصف یوسف زید کے برتھ ڈے کی خوشی میں آج کھائیں گے تو یہ گلاب جامن میں کھاؤں گا آپ مجھے کال کریں ہم یہاں پہ موجود ہیں کال کریں آپ کے ساتھ گپ شپ لگائیں گے اور تب تک لیے میں گلاب جامن کھاؤں گا ایک کال ہے ہمارے ساتھ جی السلام علیکم وعلیکم السلام صاحب سعید بھائی پسرینا رو رہا آپ سنگ چاہ گئے لگا خیر دے جوڑی خیر خیر دے پل فستان ہم دیو خواہ کم دینا خبر گئے سنگیشہ خبر کو مالینا اوپا خیر رو رہا پل پروگرام در رہا ہر گلی آئے ہم خوشحال ہو شخصال ہو چی منتا تم ہر گلی ہو چی آلین ترہا ہو رسی دی اور آلین کے موسم سنگ دیا لگا بس آلین کے موسم کو خد ہے بس مجری دی ہوا ماں پر گلو کی موسم دیر خوش ہو دی یارا دا سمرا گرمی تیرا شا دیزل دوبائی کے بس دا شکر دی موسم سرا خیر سرا لار ہو دا ونٹر سیزل خیر سرا جمع را رانا ہوا تو خیر سرا آہ جمع را روان دی دا خلیل پخیر کی لطرہ ہو دی سر اس گار کوئی آلین کے سر مصرفی آدی تو سو بس دا باغشا کی کار کو جا کجوری مجوری دیا بس علا تا کجوری دیو سا پر روان اس سر مکو در تا انتظار کیو بس تا سا خلی راو لی مکو ہوتیل نو ملے گی اس خلال مارا اس گارشی دی کتا خلی راویشتو نتا سلبا بس مو انتظار کو تاسو کجورو خاص کر ویلی نظری کے دینا علاوہ نورم سبزی ہے ڈیرا دے کنا کجورو نہ علاوہ نورم سبزی شتا مخ کے ہولڈیرا وہ سی کم کڈ بس یو ماس سبزی لگی کور لبار نور زیادہ نہ لگی خاص نہ لگی ہاں خاص نہ ٹائم شو دبئی کی خیر سرا مسافری سر سنگا ٹائم شو یار مسافری کو شل کا کی جی او شل کالا دہ گولڈن جوبلی تا ریڈی ہے ویلے دم نہ ٹائم ملے خیر ہو نہ بس زو دو کر بعد زو بیا را زو جو بیا دا بغا شو تو براتی جو مزدوری دل تو کول لکھ راچے کی کول دیو خا خا چلو بس مزدوری چیتا وی کلی کی رزی بس سمرا پر رزق لکلا دے خپل مزدوری پکار دے خپل محنت پکار دے دانی خا خبر دے بس خپل حق الا رزق دی دا ٹول نہ خا خبر دے ہاں صحیح خبر دی سنی پروگرام بری گیا پروگرام سنی لگی دا سدا یار پروگرام کو دیو کھلو پروگرام دے خدا خوشحال ہے تھا زمرد بھائی تے سلام ہویا وعلیکم السلام کیمرامین دے سوری دی دا ٹول مرگرو تے سلام ہویا وعلیکم السلام ہاں ازما دی طرف رنڈیوال دے سب تا تو سلام ہوئی اجی راشا سلام کی جی وعلیکم السلام کی خیال محمد سلام کی ہاں ولیکن نو خلق بوم پروگرام نو تلیفون ملیفون بکی نو کال جات نو دو خوشحال ہو سیدا دیرا دیرا مانو تا فون کال دے پر دیرا دیرا مانو تھینک یو ویری مچ برادر خوشحال ہو سیدا جی دا زمون سرا کالورو ماشاءاللہ لین نا کال کڑے اور ډیر ښه انداز کې ډیر خاص تا طبیعت سره مسره خبرې وکړي اور دا دا خبره کوله چې را دې شل کال شو دبي کې مسافر تا کې اور ماشاءاللہ خپل مزدوری کوي خپل کار روزګار کوي اور دا ښه خبره ده ماشاءاللہ مون کوم چې د دې پښتانه دي خیر سره ډیر خیر سره د دې مقیم دي اور ښه خپل روزګار کې خپل بزنس هم دی خپل جوبونم کوي او خپل کلی ته مطلب دی خو بجان خبره وړه چې دا دوا کالو باسي لیکن زیاده اوس مسافر ډیر ان شاء الله هر یو کال کې یو ځل یا دوا ځل سی ویل نن سبا ډیر ایزی شو فلایټونو ډیر غټه مسله وا خیر سره فلایټونو کولاو شو اوس خو خیر سره خبره چې هر یو کال ایزی شو خبره وو جاری ساتو یو کالر دې مو سره جی السلام علیکم وعلیکم السلام مالن خبر کوم د فجرین په خیر اورا په خیر خپل پروگرام در هر کلی وایم
مہربانی جی مہربانی سنگ ہے خیر خیر جی ٹھیک ٹھاک الا کا چر تو بالکل بے ٹائم بعد نکال اوکڑو یار ہاں مصروفیات الا کا مصروفیات خود ہی مو پروگرام دیر خستا پروگرام دے دا تو سے بارے میں خستا خستا گلوری نے پروگرام نہ کو سنگ مو پروگرام در سنگ لگی دیر زبردست لگی پروگرام اس سنگ کے چالو شو نو بس تین اسو ماما تے میں اور کال کو چے سنگ دا خو بہتر دے خوش قسمت ہے جی مو تے کال مو تے کال اوڑو کالم ملاو شو خیر سارا روزگار دے بنا بعد نور ان شاء اللہ الگ خبر خیر سر اکتوبر سٹارٹ شو اور موسم ڈیر خوش ہو مطلب دو ہفتے کم چ پہلا گرمی وہ چلی دا انہا الحمدللہ ڈیر خوش ہو موسم ڈیر زبردست بالکل جی جی آو صحیح شو اور پاکستان تے چکر لگا ولے کنا خیر سر پاکستان تے خیر زو سے دولت ما کی سو کنا خا خا جمی کی روانے خا خب سڑوی خا آر یا جمی کی روانے کے خیر پاکستان کے تکن زے خیر سر خبر ہے بالکل ریڈی دولاسمی میچ تھے وہ خسر ہوئی او کنا امدا چر گئی باربیکیو اور یخنے نو بندوبست زان تا وکا پیرنا او جی او داما سر مرگری تی دربان سلام ہوئی ہاں جی وعلیکم السلام ڈیرا میرا بنی بھائی جان تسو کال دے پر تھینک یو ویری مچ خوشحالو سے آواز ہو سی جی اوکے جی مننے ڈیرا مننے جی ڈیرا مجا جی مینا والا دا زم سرا کولر فجرینا یو وڑو شان دی بریک شو بریک نا ٹم بات رزو ان شاء اللہ سر نور گپ شپ لگو جی ویلکم بیک سڑی ماشا یو زل بیت سدا ہر کلی وایو ماشاء اللہ پروگرام بڑے مزو مزو روان دے او دینا پہلا کم کولرانو ماشاء اللہ یو کولر فجرینا او دینا با پہلا یو الین نا کول کڑیو لیکن تسو دا پتہ تے مینا والا دے پروگرام کے زو خو یو از نو ما سرا ډیر خوگ مر گرے سعود خان ہم دے نان سا ما سرا لیکن آسا مصروفیات دے وجہ لگ لیٹ شو انشاءاللہ ڈیر ٹائم ہم ڈیر ضرب مو سرا جوائن کئی انشاءاللہ او تو سو سرا بے گپ شپ ہم لگئی او تو سو سرا بو نیخ منی کا خبر ہم کوئی تو سو انشاءاللہ ہم دا کول کوئی مو دوزی لائف نمبر تو سو کتے شی پسکرین منی بو رضی تو سو مو دا کول وکی اور پروگرام بارے کے خپل آئیڈیا را کے خپل ڈسکس مو تا ڈسکشن وکی پروگرام بارے کے اور تیر پروگرام نا شوی دی بارے کے ڈسکس وکی اور ماشاءاللہ خیر سر ٹی 20 را روان دے تو سو دا پتہ دے مسعود والڈ یو کرکٹ پلیئر دے نو ٹی 20 بارے کے وہ خبر ہو کہ ماشاءاللہ پاکستان کی ٹی 20 کپ شروع دے خیر سر اور انشاءاللہ فرائیڈے دا بو دا چکم ٹی 20 کپ دینا پہلا بو آئی تھنک اختتام دشی فرائیڈے دا ٹول ٹیم بو بایو سیکولر ببل کے بو دا بو ڈیوائڈ شی اور انہ بعد دا وہ 15 اکتوبر منے انشاءاللہ پر دبئی بو دا برا سی انشاءاللہ اور انہ بعد ویلے جی ورلڈ کپ تیارے نہیں دی خیر سر 24 اکتوبر چکم میچ دے پاکستان ورسز انڈیا یو غٹ میچ آ خبر ہے دس از دا بگیسٹ میچ ان دس پلینٹ اینڈ اسپیشلی ٹول کسا ٹول چکم ویور دی کم چے کرکٹ سر مینا کئی آ ٹول انتظار دی میچ کا میچ تھا اور اب دے بارے کی تو خبر ہے وکم چے دے ٹکٹ چے کلا 2-3 ڈیز بیفور کلا آن لائن دے والا بکنگ وشو نو ٹول ٹکٹ آل ٹکٹ ہیز بین سولڈ آؤٹ سو ٹکٹ آلریڈی ہیز بین سولڈ آؤٹ سو آئی تھنک یو سم ٹکٹس تھی آر ریمیننگ زی ٹکٹ 1500 درم اینڈ 2600 درم پلاٹینیم کم ٹکٹ دی اسٹل پینڈنگ دی لیکن آل ٹکٹ ہیز بین سولڈ آؤٹ لیکن اس ہم جی کرکٹ شوقیان دی آخوبوسی اور دخ پلا ڈیر انتظار کم بالکل بےتاویہ میچ چنو تھا اور خاص کر پہ پاکستان اور انڈیا چی میچ بھی ڈیر خیر سرا تیارے نہیں دی اور ویلے اور یو بل خبر تو وکم جی انڈیا ٹیم ہم دزی کہہ دے آئی پی ایل میں چنا سٹارٹ دی اور آئی انڈین ٹیم تا جکم دا فیدا ہوئی جی ویلے چی آلڈی او دزی گیم کئی آلڈی دزی موسم نا بالکل واقف شو کم چے ایڈجسٹمنٹ شو گراؤنڈ نہ واقف شو اور وہ دے پر ابو ڈیرا ایزی وی لیکن پاکستان ہم سا نہ دے بد نہ دے میرے جے پاکستان خیر سرا آلریڈی 8 سال کنٹینیو ددی ہوم سیریز نہ کڑی دی خپل گراؤنڈ منے بالکل پخیر پخیر او لالی دی جان ویلکم بیک وعلیکم السلام تم کو منا والو السلام علیکم I'm sorry late شو کو تو تم سے سمر خبر ہے تیرے ماں تو چانس رہا کر دیٹس ناٹ فیئر یار وائی یو کم لیٹ یار آئی واز ویٹنگ فور یو پلیز ما چانس رہا السلام علیکم منا والو زیم سٹاس کور بس از ہوسٹ او دا مسعود خان گیس سعود خان تاسو ته په مسعود خان پروگرام ستاسو خوښه کې ډېر ډېر هرکلی وایم
لګي ډېر شو ما سرش کې سر شو ما خو بیا هم ځان کو تم کو منس ټاپک څه دی بای دی ټاپک یار ما خو ماشره ډېر خسته ټاپک تیار کړي او هر بارې کې خیر سره ټاپک مو شروع کړي او ټول ناول اغه ټیوزډے پر زما ویلی او نن دا دوباره وایم چې هپی ټیچرز الله دې او کې چومره زمونږ ماسټران ټیچران بالکل الله دې ورته لوی عمر ورکي او که څوک خبر کو گلاب جامن بالکل گلاب جامن دی اسپیشل خاص سینئر ہوسٹ دے خیبر مڈل ایسٹ والا آصف یوسف زئی صاحب برڈے پرون اور یہ خوشحالی کے نام دا گلاب جامن روڑی واو ہیپی برڈے سر ہیپی برڈے اگین فرام مائی سائیڈ اینڈ ساؤتھ خان یار ساؤتھ خان اینڈ مسعود خان دیٹ از اے بگ پرابلم فار اس یار بلیک بلیک سوٹ اینڈ بلیک بلیک کلر ہاں واو دیٹس ا اچانک را لو اچانک ہاں اچانک لگا پتہ نہ ہوا پتہ نہ ہم پروگرام دے دا مسافر ہو خواہ نہ پتہ ہوا خدا ڈریسنگ چ بلیک بلیک نہ پتہ نہ ہوا بس دا بوٹان بلیک اینڈ وائٹ شو خیر دے لیکن پرفیکٹ ماشاءاللہ نظر ماشے تو ہم دا نہ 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 تھینک یو سنگے پروگرام تیر پروگرام دے کڑے سب فیڈ بیک مرگو تمرا فون دے میں جس میں گاڑی پر منڈ کے رہو تر پولو حالانکہ رشو جو بللی نے تا پتہ سا کہ او مائی گاڈ زمانہ دے ایروپلین بک کڑا ہے کنا ایروپلین کرا کنا بس تقریبا دا جاز کے رالما او چھ سمرا سپیڈ کے لگے درو بس را لما خا بالکل خیر اثر خرا علی خیر اثر نو خبر ابو کو ماشاءاللہ پروگرام ما خو اوپننگ وکرو ډیر خستا ما کو لورانو سره اوپننگ وکي از بو کلوزنگ وکم ها بالکل کلوز خبر ابو کو یو کلر دیمو سره جی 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 السلام علیکم وعلیکم السلام سعود بھائی کرے چل بخیر اورا سنگ چل دے لگا صحیح جوڑی برابر امیر صاحب تو خبر گئے امیر نے انور افریدی ہے انور افریدی بخیر بخیر اگر آپ کو پروگرام دے کر تیار کر لیے ہم بڑا مننا سنگ جا ضرور رکھے سعود کریں گے سعود سارے جاؤ کر الحمدللہ تس سے خے ٹھیک ٹھاک تے تذر دیر دکھا رہا شکر دے ہر کلے ڈیر ڈیر مننا سازو ویدا موٹی رے ڈرائیور ہے تو کڑو نہ ملو پروگرام کرے کلے پن ہاں ہاں زکر نن بیار ارم چرن مو اگر نن نن ڈرائیور بس نہ سعود بھائی کرم ہو جی نو نو کدا می کوارٹ دے لے رہا خبر ہے یار بالکل کوارٹین جی ہے خلاصے میں کوئی ائی کنا لو خوب خوب اتنا پر میں بھی ادھر داخل کر تعلق لے رکا ادھر داخل سر لیکن دیر خا خبر ہے ماشاءاللہ من در میں دیر فخر کو پھول رو ماشاءاللہ کوارٹین چ کم دی خیر ہے دیر سستا اور دیر درنا خلا دی ماشاءاللہ بالکل دیر افان کا دیر خان دے گوری پروگرام دے پروگرام سنگ لگی دسو تا پورا پروگرام اوڈر کلا کر تا نہ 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 دیر من خبر میں ڈلیس پروگرام نہ گوری ٹول گورو ٹول کے پورا نہیں پروگرام زمو پروگرام گورو زو کے ہنگ زو کے ہنگ بے گورو پھر روزا ہوتا جی دل بندا کو کو دل وی کی نا او دل کو دا ہڑے تا دے کم دا گورو کوشش تو وی ٹرائی ٹرائی اگین ٹرائی ٹرائی اگین ٹرائی ٹرائی اگین گورو گورو اس کو لیتا وہ برک بات ہے کا چا چا تھا رشتے داروں کا سمے سے جو کون ہو پیغام وعلیکم السلام جی جی ایک جی جی لگا پکو ہی روم بھی کرا ہاں جی اوکے کوم زوڑے کتوں دی لگا کلمہ مات سے سوالی سٹو سو ہا ہا تب کوم زارو گانو کی نہ دو لا کوم لے بری کی کا گانا مانے دی دو بڑا لگا ہیرو ہون دی پختو دے خدمت تے کرے کنا ٹھیک چھو صحیح چھو بس انشاءاللہ تسو خبر ہے پروڈیوسر سے تو رسی دا انشاءاللہ نو ٹرائی بو کوئی کوشش کرو جے تسو کوم چے بیس تے پورا کو انشاءاللہ وہ لگا تو بلی سے تے اسپیشل سلام جی وعلیکم السلام وعلیکم السلام تھینک یو ویری مچ فار یور کال ماشاءاللہ دا زمون خوب مر گرے اور خپل کوٹے ہو یا دا لو خبر کر دا مت ہوئے جول ہر خبر سائٹ تک دا مت ہوئے چے ماشاءاللہ ما تو خدا پر سسٹم میں میکر کرے اوکے امیٹیٹ کرے خلا کا خلق کو وقت الور دل بالکل
مات دا پتہ ولگی چې ته بالیوډ تم تل یار بالیوډ مختلف گیٹ اپ کرن تا ته پتہ دی هر قسم کی आवाज ایون دی ریڈیو فیمس ریڈیو چ بوا کس پیز نی بالکل بات نہیں تا میں دا بوا بات کر رہا ہوں میں ہائے بے مڈل ایسٹ سے بات کر رہا ہوں بوا بات کر رہا ہوں سعود میرے ساتھ جی سعود بات کرے میرے ساتھ بوا بات کر رہا ہوں میں آپ ہی بات کر لو جی بوا بات کر رہا ہوں ہیلو مجھے یہ بتاؤ ایک اور ایک کتنے ہوتے ہیں یعنی بوا بوا تو तकरीबन अमरीश पुरी कॉल रहा है दावे संग बिल्कुल ओए अमरीश पुरी बात कर रहा हूँ जानते हो मुझे आखिरी बार मेरी मुलाकात हुई थी साउथ से बहुत ही काबिल बंदा है बउआ बात कर रही आप अमरीश पुरी की आवाज में कैसी बात करे नहीं मुझे अमरीश पुरी की आवाज नहीं मुझे राजेश खन्ना की आवाज में बात करो या राजकुमार की राजकुमार यानी ये आपकी गलतफहमी है हम मजनियों भी अजनबियों से बात नहीं करते आपके जैसे जिम्मेदार रोजाना शाम को हमारे आप आके सलाम करते हैं और इस तरह एक छोटी सी ब्रेक लेते हैं ब्रेक के बाद हाजिर होते हैं और न्यू कैदी यार वाह मसूद भाई अलका आई थिंक दिस खैसा चैदी मीनावाल न्यू लाइव राउंड बे ओ हा हा सॉरी मीनावाल जो जल बे तो सदा हर कले वायु असल के दोरा गोरा चेओ के दोरा गुफी चला आप बताएं इसके बारे में चाय के बारे में दुमर जबरदस्त चाय तो उके पता ना लगे जे ब्रेक ना वापस हमरा लो आओ ढेर जबरदस्त मसूद कम चाय ना चाय बारे के जो मीनावाल का खबर होगा देखुम प्रोग्राम स्पोंसर दे हेमानी ग्रुप ऑफ कंपनी और दे चिकुम चाय दीदा हेमानी ग्रुप वाला दी बिल्कुल डिफरेंट फ्रेशनेस दी पके लगा दो दो स्मेल द जायका फ्रेग्रेंस पे टेक ना और दे फन दा जे कला जे दामू स्पेशली बाबर भाई जोड़ की बाबर भाई शेख हो माशाल्लाह ये हो जवाब ही नहीं उनके चाय बनाने का खयो मसूद भाई कॉल रहे ले दे जी अस्सलाम वालेकुम खबर है نروان کی معصوم دا خپل خپل نشم دا استادان غریبانان سره گیوی کله پټی شي به پر خپل کله واخ خپل میا لی په غوړه په صفافي نو دا مور اف لار په دې هم حق د ټیچر دی لکه بالکل ټیچر ډیر غشول دی همیشه د ژوند کې خاص کر سټوډنټ دی بارا جے کوم ګوره نرسری نه ونی سا هاي سکول نه ونی سا کالج یونیورسيټي پورې اگوا پر استایا خپل سټوډنټ او خاص کر د ټیچر وحل جی جی نو ما په خیر د ټیچر ډیر وله کسنګ
معصوم چې هغه ادب دې ځکه نو ټیچر سره لکه مور خپل نه زیاته غا ټیچر او ډېر خواري کوي لیکن امیر صاحب یہ خبر دے ٹیچر مارم خدے ڈیر فائدہ مند دے پتہ دے ٹیچر فائدہ مند نہیں کرنا فائدہ نہ ہو بھائی پہلے جہاں ٹیچر مارے کہ یا کنا کتاب نہ کرے دھن پوری نہ سر سے فرق دادا پتہ جی نن جی دا مون ٹیچر وین مطلب کم چ انہوں نے ڈانٹ ابٹ کیا نا آج ہم یہاں اس مقام پہ اس مقام پہ بالکل بالکل ہاں یار یار اور کیا کرے یار امیر صاحب سمے سے ورتال ہو رہا ہے اخری کے تلو تلو کے روحانی والدین جس کو کہتے ہیں نا یہ ٹیچر بالکل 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 صحیح صحیح خبر ہے بالکل ٹھیک ہے ڈیرا ڈیرا مہربانی مننا خوشحالوں سے آبادوں سے بریالیوں سے خیستی خبر ہے خیستی آئیڈیا اور لو یو امیر صاحب خد سے آباد سے امیر صاحب ماشاء اللہ ابوظہبی نا ہمیشہ کال کئی اور ڈیر خیستا مینا ناک انسان ڈیر خیستی خبر ہی اور سارا ہمیشہ پروگرام ڈیر شوق سارا گوری اور کم چی خیبر میں ڈلیس پروگرام میں ہر یہ پروگرام شوق سارا گوری بالکل مسئل دھارا تو اچھی تاسو ته ټیچر وحال یاد دی مار یار ټیچر ګوره خبره ګوره ما ته وسم یاد چې زمره ته خې ډیسپلین دې کنه ما په خیال کې یار ګوره دې ما ته یو ټیچر ژوند کې یو خبره کړي وکنه چې یار مسعود کلم کوشش کوي چې تم یو کار زیت اسې یا کوم یو کار وی کوم یو تقریبا کوم یو ایونت وی خپل ټایم دفع لیکن هاف اور بیفور یا ون اور بیفور هغه ته کوي بالکل ازو ډېر پنکچوال دې بره کې اور خپل کوم چې کولیګز دې کوم ما مرګری دې کاش هغه زما ټیچر مو او زه خپل ټیچر پاتې شو یار واو خبر دی اور ٹیچر ڈے بارے کے اور تا نور آمدہ وہ خبر کم چی ہمارے اعجاز بھائی ہمارے مسعود بھائی ٹیلی فون راضی آواز ماتا راضی ٹھیک ہے ہیلو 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 اوکے ہیلو السلام علیکم وعلیکم السلام و رحمۃ اللہ سو کم زی نام پنجاب علاقے نا ماشاء اللہ کول شبے پختون رو رو الدا سرگودے کے پاکتی کی دو اور مغدی نا دام لائف پروگرام گوری سوری برادر خستے خبر روان ہے لیکن ان شاء اللہ ٹرائی کوا بالکل ہم دادی بلا رہی ہوں تب سے سارا بالکل نیک پنے کا خبر بھی کہو اینڈ وی لو یو برادر سرگودا نا کون انتظار ہوئے اس ٹیلی فون دو دوبارہ بالکل ہاں جی مسعود بھائی جی خبر مکولا چی پوری خولاڑو او بوا ہم لاڑو دار تو وای چی تو پاکستان طرف تے برا شو لگ یار پاکستان طرف تو پولیٹیشینز سبب ما ہمیشہ لائف کی کوشش دا کوا یار انتظام جیو سندر بوورو سندر نہ بعد ودی منے بغل لگو بالکل گان تو تن کو یہ سندر طرف تے بزو خون تے نوخل سندر ویلکم بیک سٹری ماشا یو زل دے تسو د خپل پروگرام کے ہر کلے وایو پروگرام نم دے تو یا لیٹ می فیل دی چائے چائے اس تو گڈ نا یو زل بیا ہو دت کم درد کم زی چائے دے کم کمپنی یو زل بیا وہ خبر ابو چائے بارے کی دا ہمانی گروپ اف کمپنی جو کم کمپنی دے اے پروڈکٹ دے ہمانی چائے او صرف چائے دے سر چائے نہ علاوہ دے خیر سرا دے پرفیوم دی پاؤڈر دی ڈیر پروڈکٹ سکن پروڈکٹس بالکل خبر ہے کوئی کالر دی موسس اف کورس اف کورس جی السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ مسعود بھائی بخیر بخیر وعلیکم السلام بخیر اور سنگ چلے خی الحمدللہ خیر خیر محمد امین
ماشاءالله ده نظر مشه تور جامو کې ده نظر مشه داود ده ټول ائیډیا دی واخا سعود بھائی خا ما خو چې کړه سي نه جان کو سعود بھائی خو ما ته پته نه وې ډایریکټ را لمه دا هو دی لیکن ما ته خو لګی دی لکه خوب کتل یا ما خوب کتل دی بس ډریس واچ ورونه بس خوب کې پیار ده نظر مشه دې خسته ډیر خوري پروگرام روان دی میره میره بری پروگرام در خو لګی دی خیره فر بالکل جی استاد مبارک جی بیگا نہ سما ہو جرا کے ہاتھ استر کی ندرنے کی تے خیال مخ ترا گئے کی او شان مخ ترا گئے کیا ماو کا ترا یانو یوم یفل د زوانانو د بلھا خلق پکیو د بلھا خلق پکیو است آشنا خلق پکیو د دنیا خلق پکیو کی ماو کا تل یارانو اقبال د اقبال لاس کے نقشہ وا د غنی پو خلا ٹپا و د خوشال لاس کے قلم وو رحمان سترگو کے نمو دا د عشق لمبو و هلی حمزہ پو خلا غزل وو شاعران زن لرا طولو ادیبان زن لرا طولو باستحان زن لرا طولو د باستحان پا سر تاجو د وزیر بلحا تراج وو طبیب سر دارو د ملا سر قرآن دے د قاضی سر میزان دے د هرچا ورته روشان دے ما هم ختم عاشو کا دروازه تو ور نزدیشم دروازه باندې د لیکو چې د لولو خلقو کور دی د نام د نامولو خلقو کور دی زه هم د نن ور روان شم یو دربان را ته وګړو چې دا زه ست د ناس نه دی یو طرف ته لاسونو ای د جدا دا سړی ته اینی اول دن سه ذکر بیا به حل دل تراشی چې ماو کتل ایرانو یو ساده با د انسانو په چې سوکو دا سړی بالکل دیر مننا تھینک یو ویری مچ محمد امین یور کال فار یور لو اور فار یور نائس میسج اسپیشلی فار دا ٹیچرز اینڈ اسپیشلی زوب ایم جی ٹیچر آئی لو اٹ مائی آئی لو مائی ٹیچر اف کورس اف کورس مونگا چکلا لک جونیئر کلاسز کیوں کرا مونگا وائی چ ٹیچرز بلک ڈسٹرب کو لگ بتنگ کو چ سمسن مونگا کالج لائف سلر شو اور اسپیشلی آفٹر کالج لائف اگر ٹیچر مونگ تو ڈیر یاد گی بالکل اور ٹیچر برے کے زو امدا ایم جی ار دا یو روحانی والدین وی دا بالکل یو سٹوڈنٹ پولش کئی ایتا خبت خئی ایتا شعور خئی ایتا خب مطلب خلقو کے کنستن و طریقہ خئی ایتا بالکل دنیا کے یو معاشرے کی یو خاص رسپیکٹ ور تل کئی دا ٹول ٹیچرانو بدولت تے اور زو اس میں ایم چے کمو امو ٹیچران دی اللہ کا حیات دی اللہ ور دا صحت ور گی اور جکم دی دنیا نا رحلت کرو اللہ ای اوبخی اللہ ای جو واجان ور دا خگی سعود بھائی ماشاء اللہ پروگرام کے خمودہ ٹیچرانو بارے کی خبر اکڑا اور دین علاوہ تا تھا پتہ تھے ٹو تھری ڈیز بیفور فیس بک انسٹاگرام اینڈ ٹول دی والا بالکل دو پتہ دو گھنٹے کے لیے پوری دنیا سٹاک ہو گئی تھی بالکل سٹاک ہو گئی بالکل لگا ماں والے تھے زما مل گئے نہ سو بالکل کچھ کرنے کو نہیں تھا یار کیا کرے یار فیس بک بند ہے بل یار واٹس ایپ بند دغه سوشل لایف مونږ باندې سمه امپیکټ دی یو بل خبره ده سوشل لایف باندې کې به خبر وکم چې تا ته پته ده چې 6 بلین ډالر لاس شوه دی فیس بک ته مارک زګربرګ ته دا 2 غنټو کې 2 غنټو کې مارک زګربرګ ته 6 بلین ډالر لاس شوه دی نقصان شوه دی او چې کډ یو ای درم کې کمر ته 22 بلین درم دا ټول ټوټل جوړي کی دا مطلب دا یو مطلب غٹ لاس ہو مطلب دو گھنٹے دا سوشل میڈیا سا سٹاپ شو ہو لیکن یہ پورا دنیا کے دے افیکٹ شو لیکن آپ کلاو شو لیکن خبر دا کم چہرہ دا سوشل میڈیا ڈیر فائدے دی ڈیر نقصانات دی خلق ڈیر خط طریقے میں استعمال ہی اور جب نقصانات ایک ہو بے ڈیر نقصانات دی بالکل گپ شپ خو خستہ مو والا گور سو دس سا نور سا تیار کڑی دی نہ دی تیار ہوتا ہے جس مت چاہت پہلا ڈکا کڑے ہاں تیاری خطا سب سے یا یا جو حاضر میں تو حاضر ہوں ہر بالکل ماں پولیٹیشن لگا ماں ڈیر خواہ دے زمان فیورٹ یو شیخ رشید دے یو بلاول بھٹو دے یو زمانگا عمران خان دے عمران خان مطلب دو شروعات عمران خان باری کیوں کہا کلچ عمران خان گورا بالکل یو جذبہ دی تگری کر میرے پیارے بھائیو کون سے رو میری بات خاموش ہو جاؤ خاموش ہو جاؤ میں بات کروں نا دیکھیں ان کو پتہ نہیں ہے یہ کس کے ساتھ بات کر رہے ہیں
और मैं मेरी बात गौर से सुने। वाओ। और इसके अलावा ये शेख रशीद मेरे साथ बैठा है, तो मैं शेख रशीद को कहना चाहूंगा कि आप खड़े हो जाएं कुछ बोले। बहुत बहुत शुक्रिया इमरान जी, और मैं अपने लोगों को कहना चाहूंगा कि माशाल्लाह ये जितने भी मजमे में लोग बैठे हुए हैं, मैं उनको खराज तहसीन भेज करता हूँ। आप बैठ जाए, आपकी आवाज बहुत तेज आ रही है, बैठ जाए प्लीज। तो मैं इनके अलावा और मेरे साथ जो है वो बिलावल बैठे हैं, वो हमेशा जिद करता रहता है। तो बिलावल जी आइए आइए जी। तो बिलावल की एंट्री होती है तो बिलावल कहते हैं आप अपने नामालूम अफराद को संभाले, मैं इनका जीना आराम कर दूंगा। तो उसके बाद फिर अल्ताफ भाई गुस्से में आ जाते हैं। तो अल्ताफ भाई जब गुस्से में आ जाते हैं, वो कॉल मिला के कॉल करते हैं सबको ऑडियंस में, तो कहते हैं हेलो अस्सलाम अलैकुम। हम डर गए यार, ये अल्ताफ साहब आप कहाँ गए यार, यहाँ वो तो इतना बड़ा ये मजमा बैठा है, कोई अच्छी सी बात करे। मैं क्या बात करूं। इमरान साहब कहते हैं कि इमरान साहब ओ भाई आप बैठ जाए आप बिल्कुल खुला। तो ये था हमारा ये जबरदस्त खूब मैं बखल के प्रोग्राम टाइम खत्म तुम रखवान दे दैट्स नॉट फेयर यार गैर ग्रानो के तुमको तस्तब यो कॉलर दे चलो कॉलर दे प्लीज वाह बखलो चलो कॉलर बोलो सलाम अलैकुम वालेकुम सलाम हर कले सासु खैसे नो मोद कम जिना अमीन जान खबर कौन पे जिरे ना ओ जी अमीन जान पे खैरो ना लगा संग लगा सही जोड़े खैर ठीक ठाक सऊद सरा खबर है का मसऊद सरा खबर है का वाओ सर यार बस ठीक था सही लगा जवाब दर को वाओ का खबर जान और मसऊद जान वाओ सर क्या बात है लव यू ब्रदर प्रोग्राम बारे के संग लगी प्रोग्राम तो सोता प्रोग्राम देर मजेदार दे संग सही तासो बस खैर कर यार माशाल्लाह तासो दे ओ कॉल ओ आखिर ने कह रहे हो बेम बस सऊद भाई प्रोग्राम पैन दे रड़क होना की गई लेकिन तो के खस्ता होने मस्त मैसेज बेदार को मुझे दम दहता सुन मिक्री को दुई न शेयर दे जब प्रोग्राम ना बता सुना रो दा मैसेज यो बल बर को मा टी शर्ट पर बारे के चे प्लीज लक मंग संग मा मख के और कने जूनियर जो मंग टीचर एहतराम न को और कोशिश को चे टीचर्स डिस्टर्ब को दा प्लीज मकवई टीचर्स सुमर इज्जत वके अगम था सुत बार फायदे दे और फ्यूचर के बता सु टीचर्स डे रे द वे हैप्पी टीचर्स डे वंस अगेन नेक्स्ट थर्सडे और ट्यूसडे बता सर दोबारा मिलोगे इंशाल्लाह। थैंक यू वेरी मच सऊद भाई तसो खस्ता मैं से दाओ सऊद भाई मा सरा थैंक यू फॉर इनवाइटिंग मी थैंक यू वेरी मच फॉर योर कमिंग एंड दाओ जमु सरा सऊद भाई इंशाल्लाह उम्मीद कम जे दा प्रोग्राम तसो ता देर खक्ष वेई और मुखपल तरफ ना कोशिश दाई जे तसो दा खस्ता खस्ता प्रोग्राम ना खस्ता खस्ता गुलवरीनी प्रोग्राम ना तसो ता आकू वणांदी को इंशाल्लाह नेक्स्ट थर्सडे नवी टॉपिक सरा न्यू सब्जेक्ट सरा न्यू आईडी सरा तसो बदरना खिदमत के हाजिर को टेक केयर अल्लाह हाफिज़ मा सलाम अल्लाह ने के